Barbie frock? یس۔ ایہہ بابا دھوتی۔ اوہ باربی فراک اے، بابا دھوتی۔ آ پینڈو لوک، ہلا پینڈو لوک۔ ہلا شہریا۔ ہلا پینڈو لوک، چائے کے ساتھ کیلا کھانے والے پینڈو لوگ۔ ہلا پینڈو لوگ، گوبر کو ساگ سمجھ کے کھانے والے۔ ہلا پینڈو لوگ، گوبر کے سینٹر پہ موم بتی رکھ کے ہیپی برتھ ڈے ٹو you کرنے والے۔ ہلا شہریا، بھین دی سالگرہ گھر چ رکھ کے بھونڈی کران والیو۔ ہلا شہریو، پیو امریکہ گیا ہووے، بعد وچ پیدا ہون والیو۔ مینوں وی نال ذلیل کروا تا نا۔ آہ، تیرے اگے سارے کیہڑے جھنڈے لگے سن؟ جھنڈے لگے سن اوتھے، ڈنڈے لگے نیں۔ پاگل۔ جواب دیو اوہنوں پینڈو۔ پینڈو نوں جواب۔ ایہہ بی بی جی نیں۔ ایہہ بی بی جی نیں؟ ہاں جی۔ ہلا شہریو، وڈا سارا گھر، کنے کمرے، کون آ رہیا، کون جا رہیا، کون کم پا رہیا اے۔ ہلا شہریو، 10-10 لکھ روپے باتھ روم لا دیندے، بندہ پچھے تے کیہڑا بہہ کے پرونٹھے کھانے آ، بہن پانا تے گند ای آ۔ ہلا شہریو۔ کیا؟ باتھ روم چ تڑک مرن والیو۔ پینڈوآں نوں گلاں کردے نیں۔ اوہ پینڈو ہے تے تہاڈے واسطے روٹی بندی آ، آٹا گنھدے او تسیں، مونجی ہوندی آ، کنک ہوندی آ۔ بس کرو، مجھے تو ویسے ہی پینڈو لوگ پسند نہیں نہاتے ہیں، اتنی گندی بدبو آتی ہے بھینسوں کی۔ ویاہ ہو گیا، تہانوں نہان دا پروگرام بنا لا کراں گے۔ ایڈی کیہڑی گل اے؟ اوئے، اوہ پینڈو لائک نہیں کردی، اوہ this is the mummy daddy. پاگل۔ Mummy daddy? یس۔ ممی ڈیڈی، شکل ویکھ لئی ممی ڈیڈی دی۔ ممی ڈیڈی بچے، ممی ڈیڈی بچے نال نہیں ویاہ کرنا، کسے بھائی نال ویاہ کرنا۔ کیوں؟ ممی ڈیڈی بچے نے ایتھے پینٹ بنھی ہوندی آ۔ انج کر کے، ہیلو وکی، کیا حال اے؟ پریس کر کے، ہو، ہو، ایتھے پینٹ بنھی ہوندی آ۔ تو کیا ہوا پاگل، مجھے ایسا پینڈو نہیں پسند بالکل بھی۔ وہ انگلش لائک کرتی ہے۔ بالکل۔ پڑھی لکھی ہے، انگلش بولتی ہے۔ اوہ ساڈا تے ہن الحمدللہ اوتھے کتا کتا انگلش بولدا۔ اچھا۔ Sit down. ایہہ ویکھ۔ اے پاگل، ہر جگہ میری بےعزتی کروا دیتے ہو، پاگل ہو۔ انگلش چ بولو اوہنوں، انگلش چ کوئی بولو۔ نہیں، انگریزی ساڈی وی بڑی ہائی آ۔ Welcome the pressure cooker high. Yes, you know English? This is دھوتا۔ دھوتا بھاویں نہ دھوتا۔ You know, my brother hepatitis C. او میں ای۔ اچھا جی۔ باہر نکال دو اس پینڈو کو، میں نے تمہیں ابھی 5 منٹ میں باہر نکال دینا۔ نہیں، کڈھ تسیں 5 منٹ چ ای دینی او۔ ایہہ مینوں یقین اے کہ 5 منٹ چ کڈھ دینی آ۔ ہاں، چل نکل، توں کسے قابل ای نہیں۔ بدتمیز، ایڈیٹ، سٹوپڈ۔ ہائے، پٹ، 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 پٹ۔ اے اللہ، میرا دماغ خراب ہو جائے گا اس پینڈو سے بات کر کے۔ You speak English? ہاں۔ Okay. McDonald CNG pump. یس۔ ایہہ کی اے؟ کیا ہے؟ انگلش بولی اے۔ اوئے، اوہناں دی انگلش دا جواب دے، اوہناں جو کہیا تینوں۔ یس، بالکل۔ یہ کیا ہے؟ تم شہر میں آتے، تم نے دھوتی اٹھا لی ہے۔ دیکھو، ایہہ دھوتی پتہ کی اے؟ کی اے؟ ایہہ دھوتی نہیں ہیگی، ساڈی ہینڈ بریک اے۔ جتھے گرمی لگدی اے دھوتی اتے، جدوں گرمی پوری دھوتی مڈھ تے۔ ہلا شہریو، ایڈے تسیں۔ کیا ہے؟ کی؟ پاگل، تمہیں نہیں پتا شہری لوگ کتنے اچھے لوگ ہوتے ہیں۔ پینڈو لوگ تو مجھے ویسے بھی نہیں پسند۔ کیوں نہیں؟ نہیں پسند مجھے۔ ایہہ تسیں شہری او، عادی او منڈیاں دیاں۔ ہاں۔ تینوں ویاہ نا تاں مان والے پاسے تہانوں لگ پتہ جاوے۔ گلاں کری جاندے، شہری منڈے نے تھلے لگے آ۔ ہاں۔ جانو برگر کھا لو، پیزا کھا لو، ناراض کیوں ہوتی ہو؟ پینڈو تے شروع ای ایتھوں دا، اٹھ کھوتے دی دھیے، روٹی دینی اے کہ نہیں؟ یہ میں نے ایسے بندے سے شادی نہیں کرنی، اتنا بدتمیز۔ اوہ تے اسیں کدوں ترسن ڈئے آں، توں ساڈا ٹیسٹ ای نہیں ہیگا۔ کیوں؟ ساڈا ٹیسٹ خسرا کام اے ستھرا۔ دیکھو۔ تسیں ڈرامے دیاں کڑیاں ساریاں اگر پھس جان، اگر پھس جان تے خرچہ، لڑ پیندے پرچہ۔ مجھے پہلے ہی پتا تھا اس کو خسرے کا شوق ہے۔ خسرے کا شوق ہے، نہیں یقین اے پچھ لے، کیوں بھئی؟ ہیلو، کیہڑا خسرے؟ اوئے نا، بدتمیزی مت کرو۔ تہاڈے نال لڑائی ہو پوے، طلاق دے دیو تے ٹینشن پان لگ پیندی او۔ مجھے بچے بھی دو، مجھے طلاق بھی دو، مجھے خرچہ بھی دو۔ خسرے نال لڑائی ہو پئی، اکو گل کردا۔ کیہڑی؟ مجھے کپڑے دو۔ گلاں کری جاندی۔ بدتمیزی نہ کرو اس کے ساتھ، آئی سمجھ؟ یہ میرے سارے کام کرتا ہے۔ ہاں۔ ایہہ گندے منہ والا تیرے کم کردا اے؟ بھلا گندی اے۔ آ گیا سی۔ آ جاؤ۔ السلام علیکم جناب۔ وعلیکم السلام۔ بھائی جی کدھر؟ منہ چک کے اندر۔ منہ باہر رکھ کے تہاڈا کم چل جائے گا؟ جے منہ باہر رکھ کے چلدا تے میں چلا دیندا بھا۔ اوئے اپنا تعارف کرا، ڈبل بند۔ اک منٹ۔ اوئے بے غیرتو، او بدتمیز، بے غیرت نیں۔ کون؟ بے غیرت اوہ ہوندا ای جیہڑا پچھے کھلوتا ہوندا ای۔ ہاں۔ بدتمیز۔ ہوش نال گل کر کاکا، کیہدے نال گل کر رہیا؟ ٹینشن ہو گئی یار۔ کی ٹینشن اے؟ ایہہ آن ڈئے ساں۔ اچھا۔ بس ایہہ کتی اپنے بچیاں نوں ددھ پیا رہی سی۔ فیر؟ میں کتی ول ویکھیا، کتی نے میرے ول ویکھیا۔ اچھا۔ میں کہیا، "سوہنیاں اکھاں والی، میں رہ گیا تیرے تے۔" ہاں۔ کتی پے گئی میرے تے۔ اچھا۔ اوہنے پنج چھ کتے بلا لئے۔ صحیح۔ میں کہیا، "صبر کر، توں کسے نوں ساڈا کتا واقف کوئی نہیں شہر چ۔ ہاں۔ آ میرے نال ذرا۔" ہاں۔ او تینوں شیر چ تے کتے چ پہچان ای نہیں آ۔ نہیں ہے توں شیر ای آ، پر پینا سائیکل والے نوں۔ بس ایہہ گلاں بہت ہو گئیاں، اپنا تعارف کرا، ناں کی اے؟ چوہدری محمد جمال عرف جالا۔ چوہدری محمد جمال عرف گرمالا۔ نہیں، نہیں۔ ہاں۔ چوہدری محمد جمال عرف جالا۔ ہلا لالا، ہلا لالا۔ اوکے۔ جمالا صاحب، ہاں۔ آئے کتھوں؟ چک 31 توں آئے آں۔ ایہہ 31 کتھے؟ بتی دے سامنے۔ تے بتی کتھے؟ 31 دے سامنے۔ دونوں کتھے؟ آمنے سامنے۔ جانا ہووے؟ 31 چ نکلو، بتی چ وڑ جاؤ، بتی چ نکلو، 31 چ وڑ جاؤ۔ جے بندہ راہ بھل جائے؟ جدھروں نکلے ہو۔ بئی 31 چ نکلے، 31 چ وڑ جاؤ، بتی نکلے، توں گل سمجھے گا؟ ہاں۔ گل اوہی اے کہ توں گل سمجھے، توں غلط بندہ اے۔ او میں صحیح بندہ۔ لو جی، اللہ جھوٹ نہ بلائے نا۔ ہاں۔ تیری شکل کسے نال رلدی کسے چیز نال۔ میرا کزن ہونا نا۔ نہیں، نہیں۔ تیری شکل رلدی کسے چیز نال۔ او نہیں، کدے نال؟ ہاں، یاد آیا۔ ساڈے بکری دے میمنے نال۔ اچھا۔ توں غلط سمجھے گا۔ ہاں۔ گل اوہی اے کہ توں غلط سمجھیا، غلط بندہ اے توں۔ او میں صحیح بندہ، ایتھے دس مقصد کی آنے دا؟ آہ گھر آ میرے مامے دا۔ مامے دا؟ سیٹھ قاسم ناں آ۔ اچھا۔ خیر اے؟ سیٹھ قاسم؟ ہاں، سیٹھ قاسم ناں آ۔ اچھا۔ اوہدی دھی آ پنگنی۔ او پنویں نہیں، او پنکی۔ نہیں، تہاڈی پنکی، میری پنگنی۔ اچھا، بی بی جی ساڈے۔ ہاں، اوہدے نال میں ہرل پوپو کرن آیا۔ ایہہ ہرل پوپو کی اے؟ ایہہ یبن کٹیٹے توں بعد ہوندا۔ تے یبن کٹیٹا کی اے؟ یبن کٹیٹا ہویا تے توں دنیا تے آیا۔ یار، یبن کٹیٹے دا نہیں پتا؟ نہیں۔ آہ پنڈ ول جاؤ۔ آہو۔ جتھے وی کماداں چ دو ٹانڈے ہل رہے ہون، ہاں۔ سمجھو یبن کٹیٹا ہو رہیا۔ اچھا۔ یعنی کٹائی ہو رہی آ۔ ٹھیک اے۔ توں غلط سمجھے گا۔ آہو۔ گل اوہی آ کہ توں غلط بندہ۔ او میں صحیح بندہ۔ یار، تیری شکل کسے چیز نال رلدی آ، مینوں یاد نہیں آ رہیا۔ ہاں۔ کی؟ بکری دے میمنے نال۔ ہاں، ٹھیک اے۔ توں ایہہ سمجھی جائیں۔ آہو۔ گھر کوئی ہے؟ ہاں جی، بی بی جی گھر ای نیں۔ تے بلا کے اندر، کسے سرکھی جے؟ Be B G. ہاں جی۔ آ باہر آؤ اک۔ ہاں جی، کون ہے؟ ایہہ انسان نما بندہ آیا جی۔ یہ کون ہے اتنا گندا پینڈو؟ پتہ نہیں کون اے، مینوں کہندا چوہدری جالا۔ کہندی گندا پینڈو۔ ہاں۔ اوہ نال ساری عمر رکھے۔ اوئے، ایڈے گندے منہ والا اپنے گھر جاوے تے بچے اپنی بیوی نوں کہہ دیندے نیں، "امی، اوہ فیر گندے منہ والا آ گیا۔" ہائے اللہ، کتنے گندے کپڑے پہنے ہوئے اس نے۔ ایہہ گندے کپڑے نیں؟ توں ویکھ کڈا کھلا فراک۔ کیا ہے؟ پاگل؟ مطلب دو کو بندے ہور واڑے نیں وچ۔ پاگل سٹائل۔